اور سارا دن محنت تے مزدوری کر کے اپنے منہ تے لقمے چبا کے اس بیٹے دے منہ تے پان والا دسو کدا باپ دنیا تو تر گیا کہ باپ لبے باپ بھی نہیں لبا نہ ماں لب سکتی ہے نہ باپ لب سکتا ہے اے او رشتہ ہے جڑا دنیا تے اکوں وارا لبدا ہے کوئی شاعر کہندا ہے گھوڑے رکھ جئی چھاں نہیں لبنی ہائے ہائے گھوڑے رکھ جئی چھاں نہیں لبنی جنت ورگی تھا نہیں لبنی او بندیا ہر شے تینو دنیا تے لب جانی ہے اک پیو نہیں لبنا ماں نہیں لبنی خدا دی عزت دی قسم لکھن والے قلم کس جاون بولن والی زباناں تھک جاون اج تک اس رشتے تے نہ کوئی سحر حاصل لکھ سکیا نہ کوئی بول سکیا یہ اتنا قدیم اتنا پرانا رشتہ ہے اتنی مٹھاس ہے اس رشتے دے اندر خدا دی عزت دی قسم ماں باپ دے رشتے دے اندر اگر سچائی نہ ہوتی ماں باپ دے رشتے دے اندر اگر سچائی نہ ہوتی کدے آدم تے حوا اپنے حبیل تے قبیل دیاں لڑائیاں تے روندے نظر نہ آوندے او مسلمانوں ماں باپ دے رشتے دے اندر اگر سچائی نہ ہوتی کدے جناب یوسف علیہ الصلوۃ والسلام اپنی ماں بی بی رحیلا دی قبر تے روندے نظر نہ آوندے لکھے مفسرین نے کرام نے کہ جناب یوسف علیہ الصلوۃ والسلام نو قیدی بنا کے رات دے ویلے کنام دے قبرستان دے کولو گزاریا گیا اللہ دے نبی دے پیراں تے پیڑیاں نے حد کڑیاں لگیاں گویاں نے اللہ دے نبی دی سواری چلدی چلدی کدوں کنام دے قبرستان دے کول گزری اللہ دے نبی دی نظر ماں دی قبر تے پئی نا اللہ دے نبی جناب یوسف علیہ الصلوۃ والسلام نے اپنے آپ نو سواری تو گرا لیا اے کونیاں دے پل چلدا چلدا اللہ دے نبی ماں دی قبر تے پہنچیا اے تے ماں دی قبر دی مٹی چک کے جناب یوسف اپنے سر تے سٹ دے نے تے نال کہندے نے اماں اج پتہ چلیا اے کہ جدوں ماواں ٹر جاندیاں نے اودوں اولاد دے دکھ وڈھان والا کوئی نہیں رہ جاندا تے میاں صاحب کہندے نے اپنے جنادے پئی وچھڑ جاندے او کدوں روندے پھر تو اوڑا تے سب روگاں تو روگ محمد او جس دا نام وچھڑا تے بابر کا غم خار نہ کوئی جانے کون حقیقت ماں دی او ہر شے یارو او لب جا دیجے نہیں لب دی شفقت ماں دی اگر سچائی نہ ہوتی کدے یوسف علیہ الصلوۃ والسلام اپنی امی دی قبر تروں تے نظر نہ ہوندے او میرے بیلیو ماں باپ دے رشتے دے اندر اگر سچائی نہ ہوتی کدے میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم اپنی امی حضرت آمینہ سلام اللہ علیہا آپ دی قبر انور تروں تے نظر نہ ہوندے لکھے ہیں محدثین کرام نے میرے آقا دی 50 سال تو زیادہ عمر ہے عمرۃ القضاء دے موقع دے اوتے صحابہ دے نال میرے آقا جا رہے نے ایک جگہ پتھراں دی ڈیری آئی میرے لجپال نبی دیاں مبارک اکھاں تو موتیاں دی طرح آنسو جاری ہو گئے میرے آقا دی داڑھی آنسواں نال بھی گئی صحابہ نے عرض کیتی آقا اس پتھر دی ڈیری تے کیوں روئے ہو میرے آقا نے فرمایا صحابہ اے پتھراں دی ڈیری نہیں ہے میری امی آمنہ دی قبر ہے
میری ماں دی قبر اے اج 50 سال بعد ماں دی قبر تے آیا وانا ماں دیاں وفاواں یاد آ گئیاں نے ماں دیاں دعاواں یاد آ گئیاں نے رنو وقت یاد آ گئے جدوں میری چھوٹی جی عمر اندر میری ماں جتائیاں پا کے تر گئی میری ماں مینوں چھڈ کے تر گئی کس وقت میری ماں دا آخری ویلا سی میرا سر ماں دی گود اندر سی میری آنکھاں تو آنسو سن میرے آقا نے فرمایا صحابہ میں رونا سا میری ماں مینوں دلاسے دیندی سی او میرے بچیاں نہ رو میں او خواب جڑے تیری ولادت دے ویلے ویکھے نے جڑی تیری پیدائش تو ویلے ویکھے نے بچیاں نہ رو جو کچھ میں ویکھیا ہے مینوں نظر آ رہی ہے ایک وقت ایسا آئے گا سارا زمانہ تیرا غلام ہوے گا تو سارے زمانے دا امام ہوے گا تو سارے زمانے دا امام ہوے گا تو سارے زمانے دا امام ہوے گا اور رو پے آقا محمد مصطفیٰ یاد جت آیا وفا ماما دیا عظمتا کہہ لو سارے عظمتا کی سنا ماما دیا تار دن دیا نے دوا ماما